آ جڑا اندر وچ بیٹھا نا نفس نفس امارا جڑا انسان نو گناہ کھچدا ہے تے جڑا اے انسان نو برائی والے پاسے لے جاندا ہے، ایک نفس مطمئنہ ہے جڑا انسان نو نیکی والے پاسے کھچدا ہے۔ سبحان اللہ۔ یہ نفس امارا پیر باو فرمایا جڑا وچ بیٹھا شیطان تو بڑا ہے، بیٹھا وچ ہے۔ پیر باو فرمایا باج فقیراں کسے نہیں ماریا، اے چور اندر دا باج فقیراں یہ آکھن والا کون ہے؟ پیر باو سبحان اللہ۔ یعنی اس نفس نو نہ ملا مارا نہ پیر مارا، فقیر مارا۔ سبحان اللہ۔ فقیر کنو آخ دن جے کل سویرے ہوئے تے شام نہ ہوئے انہوں پرواہ نہ ہو کہ سویرے کی بن سی، جی شام نو آئے تو انہوں صبح دی پرواہ نہ ہوئے، پہ سویرے کی تھوڑا سا تے کدو کھوسا انہوں اے نہ چیزہ دی پرواہ نہ ہوئے، انہوں فقیر آن دن تے جہاں دے تلے جناب گڈی ہوئے 4 کروڑ دی تے وہ آکھے میں فقیر آن تے مر ساڑھے تے چھوڑا پھیرو۔ ہن فقیر جو آوے 4 کروڑ دی گڈی تے مرید کھلا ہوئے سائیکل تے وہ فقیر آ کے میں فقیر آستے کیڑی کوٹھی بان دی جگہ بنائیے، او میں کہا ظالمہ تو فقیر نہیں، فقیر ہوئے جڑا سائیکل تے کھلا۔ سبحان اللہ۔ تو تے 7 پوشت تک جڑی تیری نسل آمنی ان دی کٹھی اربا خربا ڈالر لائے تے تو تے بینک بیلنس لائے تے بیٹھا ہے، تو فقیر ہے؟ تو فقیر نہیں، فقیر سی میرا پیر باو۔ سبحان اللہ۔ اورنگزیب عالمگیر بادشاہ نو بیعت کیتا، دلی دی مسجد دے اندر تے فرمایا خبردار مرید تین کر رہے ہیں شرط تو تے تیری اولاد خاندان میرے دربار تیر پیسے لے کے نہیں آمنا، چھاڑ تو سا آمنا ہی نہیں تاکہ تواڈا طور طریقہ دے پیسے بیچ کے میری اولاد نہ بدل جائے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ فقیر اٹھن تے ساڈا حال ہویا جو پیراں دے ہاتھ پھس گئے، وہ آندا کٹا لایا، آندا ہی کہ کوئی نہیں، بکرا آندا ہی کہ کوئی نہیں۔ اور میلاد رکھی کھلا تے ٹائم لائی عالم صاحب آؤ اگواں تے مڑ 60,000 فیس کٹ میرا اکاؤنٹ نمبر لکھ۔ دکانداری تا قوم دا عمل برباد ہے۔ اللہ دی قسم چاہتے ہیں نہ پیر تے عالم مولوی عالم اے سدھے ہو جا ورنہ بادشاہ بھی سدھا ہو جاتی، تھلے عوام بھی سدھے کسرے ہی ختم ہو جاتے، گانے ہی ختم ہو جاتے، نال ڈھول چمکڑیاں تے جوڑ تے تاشا یہ سارا ختم ہو جاسی جدو راہ پر سدھا ہو جائے۔ وہ جیڑا پیر مرید کر سی اکے سی مریدہ ہاتھ ہاتھ پا لیا مرید تینوں تا کرنا جے تو نماز ہک چھڑی میری پیری مریدی ختم، سود کھادا میرے تو گیوں، تیری دھی بے پردہ ہوئی میرے تو گیوں، تے رابر جیڑا وہ آوے تے وہ آکھا میاں ٹائم میں تینوں دیندہ پیا میں پڑھ سا قرآن حدیث۔ سبحان اللہ۔ حالات حاضرہ جو گناہ ہیں مسلمانوں حکم دے سب انہاں تو رکو نے کرو، اس گل تے میں تیرے نال کرنا جے آ میرا خطر میں حاضر۔ ای مڑ فیسج وچ گل مل نہ کرے تو کانے ہو جاندے۔ ہاں ای ممبر دی گل کیتی تاں عوام وچ گناہ آیا ہے۔ ایک ممبر محفوظ نہیں، جڑے صحیح ہیں او کم ہیں تے جڑے لٹرو پٹرو ہیں فیس والے او عام ہیں۔ تسا میرے تے کیوں سبحان اللہ۔ ایک گل محفل تے میں ممبر ہے پہلو اپنی گل کیتی ہے ٹھیک ہے نا، ہن محفل دی کرنا۔ محفلاں جڑیاں اس وقت ہو رہی ہیں نا میلاد پاک دیاں، یاد رکھنا قیامت تک قیامت آ جاسی نبی دے میلاد دے برابر شان دی کائنات کوئی محفل آئی نہیں، بے عظیم ہے۔ لیکن ساڈے کراون عمل دے اندر ساڈی خرابی ہے، جو برکتاں تے رحمت اللہ میلاد پاک تے نازل کردا ہے او نازل نہیں ہو رہیاں، ساڈا تلے عمل خراب ہے۔ کیڑا او جڑیاں سا خرابیاں وچ پیدا کیتی ہیں نو دساں۔ سبحان اللہ۔ نمبر 1 جڑا محفل کرا رہی ہے، ہزار کوئی 5-7 بندے 8-10 بندے لا لو جڑے اللہ تے او دے نبی نو راضی کرن واسطے کران دے او کامل، باقی جڑا 990 ہے او شہرت بلے بلے پنڈ تے ہر پاسے برادری وچ تون نکل جاوے او آکھن بھئی مار تون کاٹ دتی، او شہرت تے کلا کرامت والا۔ پھر جڑے نات خون سڑدا ہے او داڑھی مننے داڑھی کترے تے مڑ جناب انہاں دی فیساں 60-60 ہزار اتو شراب پیونی، میں نہ گنا انہاں دا سینہ پھٹ جاسی، شراب پینی
پھر کمرہ کٹھا لونا، پہلے مارنی کریم پھر فشل پھر کریم پھر فشل، 7-8 کوٹ کرتے منہ دے اتے آ چمڑی پاٹتے تے رتو رتو بانتے چولا پیلا تے ستھن خالی نبی دے سدائی تے کلومن آلتے جا رہے ہیں، مرے گئے ٹیٹر تے جا رہے ہیں. اتو ناتا پڑسن جیڑی اسلام نال انہاں دا تعلق نہ ہو سی، شریعت دے خلاف پڑسن، آل بیت دی توہین کرسن، ولیاں دی توہین کرسن، بے تکا کلام پڑسن. کلام پڑھنا تے اعلی حضرت دا پڑھو، پیر میر علی دا پڑھو، بابا فرید دا پڑھو، خواجہ فرید دا پڑھو، سبحان اللہ، میاں محمد بخش دا پڑھو، اللہ دے ولی دا جنہاں دے کلام دے اندر شریعت دی مخالفت نہیں. ات جڑے ہن شاعر اٹھے کلن جیڑا میراثی اٹھیندا جنوں استنجد نے پتہ او لکھی کلا نات ونا مراد تینوں کی پتہ. ایک نات خون نات پہ پڑے، میں لیدا جنہ دے لیدے میں نہ ویسا بھی اگون ویسی، میں کمرے جنت علی دیئے پر نامرادہ تو علی دا کونی تیری چرس دس دی پئی ہے، تیرے انگوٹھے دے 9 دس دے پہن جناب، تو چرس بھوکنا تیا تیرے اونٹ تے تیرا کھلومنا تے تیری نشیلی آنکھا نامرادہ بھنگیا. علی دی جنت ہے پر نامرادہ تو علی دا کونی. سبحان اللہ، ایو جی ناتا بڑائی ودنی تے ایک دل کردہ بے بندے مجمع آلے کئی اٹھی تے جمر مارا لگ جاندے بھائی. وہ دفلیاں چاہی ودنی تے ڈھمکڑیاں تے ڈولنیاں، پتہ نہیں شریعت نال کیتی کہ خدا دا نائی یہ نہ تو بچ جا. جڑا نات خون 70,000 منگے، خطیب عالم 70 40 20 30 منگے مکے، نتیجہ باوے 5,000 نو مکے ان وقت دفع تھی. لیکن مرے لانتی ہے حسین 72 دیتی کھلے تو مکدہ پہ ہے اسی قرآن تے جس تے حسین 72 دیتا ہے ظالمہ. پر قوم یادی چلو بلے بلے تا ہو گیا. نات خان نام والا مولبا آ رہی ہے نالا نات خون آ رہی ہے، چلو بلے بلے تا ہو جا. اور رڑی کاٹتے باقی خدا دا نا یہ برکت اللہ اتو نہیں اتارتا. ہوں اس وقت تو اتنے بیٹھا وڈے شہر چ لڑکیاں بالغ نبی دے سٹائی تے مرداں دی محفل نات پڑھدی ہیں. پتہ نہیں امت ٹور کیڑے پاسے شریعت تے حرام ہے. داڑھی منا گھرے بیٹھ لاکھ نات پڑھے نبی دے سٹائی تے نہ ہوے. جویں داڑھی منا امام نہیں بن سکتا ایویں رسول دے مصلی تے نات نہیں پڑھ سکتا. ممبر تے کھلو تے گھرے پڑھے باویں لاکھ پڑھ لو. اے ساڈی محفل دی خرابی ہے جڑی دسی، اے سٹیج دی خرابی ہے عالم دی جڑی دسی. ہن میں اپنا موضوع شروع کرنا. جڑے میرے تے ناراض ہو او تے سبحان اللہ، جڑے راضی ہو میرے تے او بھی سبحان اللہ. یہ جڑا میں سنا رہا ہے اس تے عمل کرنا نہیں. 70 سال ہوگا ادو سنا تے ٹی ادو کاٹ چھوڑے میں مول بھی گلا کر دے مارا ملو کا فلانے چھوڑ یا چھڑ دے. میں تینوں شریعت دسا عمل کر کے بھی کہا ایک ہی جی فلانے یار سور بڑھیا مار مول بھی سور بڑی سور تے کھلے ہو بے سورے ہو گئے. دعا قنوت نہیں ہم دی 70 سال ہو گئے. عمر ہے کوئی پکا لسائے والی 70 سال کوئی عمر نہیں پک جاسی. دعا قنوت ہی پک جاسی. اللہ خیر کر دیا تیار ہی پک جاسی. غسل دے فرض حالی تو بال 60 سال کوئی عمر ہے. اے اللہ امت مصطفیٰ دی عزیزم